لینا ہے اس واسطے فوری طور تے کدائی اسا چھپ کے اپنا دفاع کر لئیے تاکہ انہاں ظالمہ دے ہتھے نہ اسا چڑھ وجائے۔ ایک غار دے اندر چلے گئے، خیر اتھے جس وقت گئے اللہ کریم نے فرمایا جس وقت اس غار دے اندر پہنچے او نوجوان کونن مومن کونن بولو انہاں دے اندر کیڑی شے موجود آئی، سارے بولو کیڑی شے پرچی ایک پرچہ لئی وزن کرم آلیا بھائی گلے ہے بھئی ایک ذاتی گھریلو معاملات دے متعلق اس نے لکھے ہے بھئی ایسے مسائل جڑے ہوندے اس سٹیج تے نہ پوچھے کرو، کسی دے ذاتی معاملات اگر کوئی اصلاح کرنی ہوئے میں پروگرام تو بعد بہر آساں تے تسا اس نو بندے نے لئیے ہوئے تے ان کو سمجھا دی سائیں اپنی ذاتی انا دی تسکین واسطے اگلے بندے دی عزت نو سٹیج تے اچھالن دا گندا ارادہ نہ کیتا کرو، کچھ ہوش کیتا کرو، اپنی ذاتی مخالفتان دی تسکین واسطے کسے دی پگڑی اچھالن دی کوشش نہ کیتی۔ اگر کوئی ایسے معاملات ہوندے ہیں تو پھر بیٹھ کے بندہ خلوت تنہائی دے اندر بیٹھ کے کر لیندا ہے۔ اتنا بھی بندے نو بے حیات بے شرم نہیں ہونا چاہیدا کہ کسے دا پلو لہاون تو پہلے اس نو چاہیدا ہے کہ اپنا بھی بائک سائیڈ دے نظر کر لیا کرے۔ خیر بہرحال